عليكم. الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل كبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. حمد ثنا کبریائی بڑائی اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے ہے جس خالق کو مالک نے اس پوری کائنات کا نظام خود آپ پیدا فرمائے، لا تعداد اور بے شمار درود و سلام سرور کائنات سردار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. حضرات، رات کا کافی سارا حصہ بیت چکا ہے، اسے جمعے تو ماشاءاللہ اس مقام پہ تشریف فرما دے. کل بھی رات بھی تے
जागना जे जागोगे तो फिर मेरा ख्याल है हम सौ जाओ ताकि कल जाग लिया है कुछ आराम कर लो ते कल दी रात भी तुसा जागना है। मौलविया का काम की है इधर चारे तुरे ही फिरते ने खैर नाल है अल्लाह पाक साडिया मेहनत नू कबूल फरमा लवे। मेरे जिम्मा जो बात लगाई गई है मैं इंशाला मुख्तसरन चंद गुजारशात उस ही सिलसिले के अंदर करने वाला हां। अल्लाह के नबी जनाब मुहम्मद ढिले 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 हैं हौले हौले बोलते हो ते मेरी ये चौथी तकरीर है सुबह की जुमा पढ़ाया फिर असर तो बाद फिर ईशा तो बाद फिर हम थोड़े को कल फिर सुरगोते परसों शोरकोट चौथे जनाब है अगे तो अगे अगे तो अगे ये रहमत ने कि ने रहमत सादा मौलविया कोई कमाल नहीं ये दुआ करिया कर कि अल्लाह बीबिया ने भी चुप करा दे। मेरा तो ख्याल है कि हम मौलविया का जलसा बड़ा हो गया हम बीबिया ने जलसा कर दिए क्यों भाई बीबीओ हम थोड़ी वारी आन लगी है मैं दुआ कर दे लगा तो दुआ तो बाद फिर थोड़ा खिताब शुरू हो जाना चाहिए है अल्लाह तुहानू हदायत देवे है कि बाहर जान ना बाहर मगरब तो बाद जानिया ईशा तो बाद कदाए हाजत वास्ते उसे बेटिया भी गल् कर रहियां यार तुसा की पकाया है और जिस कमे आईया जी वह तो कम करो भी अगला फिर पूछ रहा जी ये की पकाया जी अज तुसा है उसे भी बात नहीं आ रही अल्लाह बीबिया हदायत नसीब फरमा दे अगे चल के अर्ज करना मैं इंशाला उल अजीज हाँ जनाब कुरान ने की फरमाया फरमाया सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर सुभान अल्लज़ी असरा बिअब्दिही पाक है उज़ात जिहड़ी अपने बंदे नू रातो रात लै गई किथे लै गई फरमाया लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा मस्जिद हराम तो लेकर गई मस्जिद अक्सा तक ले गई कौन लै गई कौन कौन फरमाया सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही इतने एक मौलवी आंदा है रब भुल गया आखना चाहिदा सी सुबहान अल्लज़ी असरा बिनूरही है अब्दिही लिखी आखना चाहिए रब भुल गया है तो मेरे वीर मेरे भाई रब भुलदा नहीं रब भुलदा नहीं बंदा भुल जांदा नबी भुल जांदा नबी है है वेख ले नहीं नहीं भुलदा हां नबी भुल जांदा नबी आखोगे मौली भाबिया का आया सी ओ गुस्ताख दी ना इस वास्ते आंदा नबी भुल जांदा है ना ना मेरे वीर वाकया तन नबी भुल जांदा है रब भुलदा ही नहीं ते की अल्लाह फरमा रहे ने अल्लाह दे हबीब ने जोर दी नमाज पढ़ाई एक रवायत ते के असर दी नमाज पढ़ाई दो रगता पढ़ाइया दो रगता पढ़ान तो बाद सलाम ही फेर दिता अक्का याद बैठे सलाम फेर छड़िया
سلام تو بعد میرے آقا جڑے سلام اپنے حجرے دی طرف تشریف لے گئے. صحابہ بیٹھے نے آنے نے بھی اگے تا نبی دو نہیں تھی چار رکتا پڑھا دے سن آج دو رکتا پڑھائی نے پتا نہیں ہویا کی کسے نے جناب جرت نہیں ہوئی پوچھن دی. ایک آندا تسی اس طرح ہی بیٹھے رہو تے میں جا کے آقا دی اگے عرض کرنا سونے رکتا دو ہو گئی یا تسی بھول گئے ہو. انا دے نبی کو ڈردا ڈردا گیا دروازہ کھٹکھٹایا آقا بعد تشریف لے آئے تے آقا نے عرض کردا سونے اج تو رکتا ہو گئی یا تسی بھول گئے ہو. آقا فرما دے لے میرے صحابی نہ تا دو رکتا ہی ہوئی نے تے نہ میں ہی بھولیا. آقا اپنے بھولنے نو بھی بھول گیا. بابے سمجھ آ رہی ہے بابیو او بیٹھے دیو گڑے بابیو ہے بھی وہ آقا میرا اپنے بھولنے نو ہی بھول گیا. آقا فرما دے لے نہ رکھتا دو ہوئی نے نہ میں ہی بھولیا. عرض کردا سونے آج تجا تو رکھتا بڑائیاں آو نہ چلیے نام. اللہ دے نبی بھی مسجد نبی دی اندر تشریف لے آئے صحابہ بھی تشریف اسی طرح ہی فرمانے تے صحابہ نو پوچھدے نے کیوں بھی میرے صحابہ آ کی کہندا پیا میں دو رکھتا بڑائیاں نے آندے نے جلدی نال سونے تجا تو ہی رکھتا بڑائیاں. جی اج کل مولوی کو دو رگتا پڑھا کے مولوی چلا جا تو باپ نے ڈانگ لا کے پیچھے ہونا سی. اور مولوی مولوی کدے نہیں بنیا سا تو ہی پڑھایا سی. یہ نہیں کہ مولوی صاحب اج کی بنیا کدھر پہنچے سو کی خیال آیا تمہوں دو رگتا کیوں پڑھائی جی میں بھول گیا ہو کہ نہیں ہے جی. یہ نہیں سی آخر بابے ڈانگ لا کے آقا جلدی نال فرما دے ہوئے آ تو رکھتا اور پڑا دینا. عرش تو آواز آ گئی فرمایا جد سوڑیا نماز دی اندر بھول جاؤ نام. پہلے مسئلہ نہیں سی جد فرمایا نماز دی اندر بھول جاؤ آج تو بعد تھی تو ارے سجدے اتا یاد پڑھن تو بعد دو سجدے کر لیا کرو اللہ تاری بھول نو بھی معافی کر دے گا. پتا چلیا کہ نبی بھول گئے اللہ اللہ بھولدا نہیں رب بھولدا نہیں. تے کی فرمایا فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاک ہے وہ ذات جیڑی اپنے بندے نو راتوں رات لے گئی رات دے ایک حصے دے اندر لے گئی رات دے ایک ٹکڑے دے اندر لے گئی. اسرا کہندے نے رات نو چلنا اسرا کہندے نے رات نو چلنا اسرا کہندے نے رات نو سفر کرنا. اللہ دے نبی ہوئے راتوں رات لے گیا اللہ دے نبی نو راتوں رات لے گیا کتے لے گیا. فرمایا لیلم من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام کو لے کر گئی مسجد اقصى تک لے گیا الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. آ میرے ویر میرے بھائی
मैं मुख्तसरन मुख्तसरन अरे चंद गुजार साध मैनू तेरा भी बड़ा फिक्र है, मैनू तेरी नींद का भी बड़ा फिक्र है, मैनू तेरिया चार पाइया का भी बड़ा फिक्र है। आंदियां हो चौधरी पता नहीं किथे चले गए ने, अज पता नहीं सारा नाराज भी हो गया ने, आए नहीं अजे तक। है जी मैनू उन्होंने भी बड़ा फिक्र है चार पाइया का। मेरे वीर मेरे भाई साई से आया है दो घंटे ला ने है पर माया लदी पारक ना हो लू ले नोरे यू मिल आया देना ले नोरे यू मिल आया देना इन्हू वसमी बसी अल्लाह के हबीब नू ना दो सफर होए दो रात होए ने एक सफर होया है मिराज की रात का एक सफर होया है हिजरत की रात का। हिजरत की रात वेले ना मेरे तेरे आका जेरे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम अपना घर छोड़िया है अपना घर छोड़िया है अपने घरों बाहर वेखिया अरे पार तलवारा मैदाना चो बाहर तलवारा धमकदिया धमकदिया पईया ने। अल्लाह फरमांदे ने मेरे मुहम्मद हुण अपना घर छोड़ के ते सदीक दे दरवाजे ते चला जाओ जनाबे सदीक नगर सोनिया चला ते जावा ए अर्शा वाले रब्बा चला ते जावा पर वेखे ना बाहर दे हालात भी तू वाकफ है। फरमाया इस तरह कर पड़दा जा नाले दरवाजा लंघदा जा अल्लाह फिर की होवेगा। फरमाया यासीन वल कुरान अल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون یاسین دی تلاوت کرنا تیرا کام ہے باہر نکلنا تیرا کام ہے اللہ جی پھر کی ہوئے گا فرمایا اس طرح پھر میرے کام ویکھی نا فرمایا میں اللہ دے درویال صدل و مل خلف صدل فاز شینا فہم لا یبصرون किस्म किस्म के काफर जमा हुए हुए ने किस्म किस्म के कुफर कट्ठा ते मैं इना दे अगे भी दीवार बना देवांगा इना दे पिछे भी दीवार ही बना देवांगा इना दे टेले बेशक खुले होवंगे मैं इना दे टेलिया ते परदे ही पा देवांगा सोणिया मैं तैनू इना नू वेखण ही नहीं देवांगा मैं हिफाजत नाल तैनू इना कोलों लै जावांगा। और लोगो दुनिया ये जड़ी सूरत यासीन ला कल मुर्दिया का काम नहीं देंदी कितने कर दे हो जब बंदा बिल्टी करना हो होर भी बड़े काम देंदी है सूरत यासीन ये इन्हें भी बंदे के उत्ते जनाब यासीन पर बंदा फरुक के हो जाता है जनाब अल्लाह के नबी बाहर निकले थे कितने पहुंच गए सिद्दीक दे दरवाजे ते दरवाजा खटखटाया मन अंता आना मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम फरमांदे ने जहे किस्मत मेरी किस्मत चंगी मेरे दरवाजे ते अज मोहम्मद आ गए। कौन आ गया सी होया जी है मेरे दरवाजे ते मोहम्मद जिदे दरवाजे ते मोहम्मद आ गए। क्यों भी तुहाडे पिंड कदे मुहम्मद आए ने कदे नहीं आए क्यों है साडे झंग तां दे झंग साडे बारह रबी अव्वल नूं आया करदे ने। मैं आख्या सोना मुहम्मद आया मैनू भी विखा दिओ अहिजी गाली साहब तुहाडी अख वेखण वाली नहीं। मैं कहा तुसीं झुमरियो कुरमा पवा के आए जे चलो अख वेखण वाली नहीं मैं अख बंद कर लेना मेरा हाथी लुआ दो कोई नहीं आ रहे
ചൂടിയതിരാ നിര വീ നിര വായു നാളത്തെ കർദാപ്പയാസാം ജിതേന്ദ്രവാദത്തെ മുഹമ്മദ് ആജ് സല്ലല്ലാഹു അലൈഹി വാലിഹി വസല്ലം ഇസ്താ മുക്ത ഫർ കർ ജാമാം അല്ലാഹ് ദേ നബി നാളോ ദേ അബൂബക്കർ ദേ ഗാർ ദേ അന്ദർ ചലേഗാ കീ മത്ലബ് ഔ നബൂവത് ഉട്ട് കേ അബൂബക്കർ ദേ ദർവാദത്തെ നബൂവത് ഉട്ട് കേ അബൂബക്കർ ദേ ദർവാദത്തെ അബൂബക്കർ ഫിർ സാഥി ബൻ ജാന്ദാ ഗാർ ദേ അന്ദർ പഹുഞ്ച് ജാന്ദേ ലേ ആന്ദനേ ഗാർ അന്ദർ തനബത് സറാകാം ഔ ജോ ദേ നസ്രി ആയാ ചാദര ഫാട് സിദ്ദീഖ് പ്യാരേ ഔ സാരിയെ ബന്ദ് കരാ യാ جناب اللہ دے حبیب اودے سر رکھیا ہویا گود دے اندر تے آرام کردے پے نے انہاں ساریاں سوراخاں بند کر چھڈیاں ایک سوراخ تے اڈی لگا کے تے بیٹھ جاندے آندے نے سپ مارے کانی ابو بکر نے اور ہنجو ہو گیا جا ریت ہنجو ڈگے مکھ نبی تے او جاگ دے یگ باری جدو سونے دے چہرے تے ابو بکر دے آنسو گرے لے اللہ دے حبیب جلدی نال اٹھ بیٹھے آدھے نے ابو بکر رو کیوں رہ گئے فرمایا سونے آپ ایسے کہ کالا ناگ تنگ ماری جا رہی ہے کہ میں کی کہا کرنا میں آنا ہوئے اجے تک بھی تنگ ماری جا رہی ہے او دی جواب کوشش تھی اے جڑی جوڑی جڑی ہوئی ہے نا اینو میں توڑ دے وا اور جن رب جوڑے انہوں کی توڑ سکتا ہی نہیں رب نے جوڑیا انہوں کی توڑ سکتا ہے اللہ دے نبی فرما دے نے ابو بکر کتھے درد ہوں گا پی آئی تے جلدی نال فرما دے لے ابو بکر لا تحزن ان اللہ معنا گھبراوی نا رب ساڈے نال جدے نال رب ہوئے انہوں کوئی دکھ درد پہنچ رہا ہی نہیں نا میرے ویر میرے بھائی اللہ دے حبیب فرما دے نے اے میرے ابو بکر گھبرانا کیوں پیا جتھے درد ہوندیاں پئی ہسپتال تے ڈسپینسری میرے تیرے کول چلدی جا رہی ہے آقا نے لحاب نکالیا اڈی تے لگا دیتا اللہ نے درد دور ہی کر یہ تو تابو بکر ہے نا بھائی نبوت تو بعد انبیاء تو بعد اگر کسی دا مقام ہے تو جناب ابو بکر دا مقام رضی اللہ ہو تعالیٰ عنہ اللہ دے حبیب ابو بکر دے دروازے تے تے آج راج تو ویلا آیا ہے میرے ویر میرے بھائی آج را ویلا آیا ہے معراج والی جڑی رات نام اللہ فرما دے نے میں جبرائیل محمد دے دروازے تے چل چڑھیا ہے آقا علیہ السلام دے دروازے تے جناب جبرائیل آ گئے جس نے جناب جبرائیل آ گئے انہوں نے برات سواری لے آندی ہوئی ہے آقا فرما دے لے کھوتے نالو بڑا تھوڑا جا اچا گھوڑے نالو تھوڑا جا نیلا برات سواری ہے برات دا مانا برکندرو برک دا مانا بجلی ہے جتوں تک حد نگاہ اتے دا پہنا قدم چلتا جا رہا ہے اللہ دے نبی سوار کرایا فرمایا سونے سوار ہو جاؤ اللہ دے حبیب سوار ہو گئے نے مسجد اقصا تک پہنچ جاندے نے مسجد اقصا دے سلے ویکھیا نمازیاں دے نال بھری ہوئی ہے سفا بنیاں ہوئی نے ارے امام دا انت
سارے امام آوے نماز کراوے ایک آندا اے جناب تسی وی بزرگو اگے کھلو جاؤ وہ آندے نے لا لا میں اگے کھلو نہیں سکدا آندے نے ابراہیم خلیل تسی وی کھلو جاؤ وہ بھی آندے نے جناب نہ نہ سارے انکار کیتی جا رہا کہ جدو جناب محمد پہنچے صلی اللہ علیہ وآلہ وسلم اور لوکو دنیا والے ہو اہل حدیث تاکید ہے آپ جتھے محمد ہوئے کسی نبی نو بھی اگے کھلون دی اجازت نہیں جتھے نبی ہوئے نا آقا محمد اور جتھے آقا محمد ہوئے اوتھے کسی نبی نو بھی اگے کھلون دی اجازت ہی نہیں نا اور جتھے آقا محمد ہوئے آدم پیغمبر بھی مسلے تے نہیں ہو کھلو سکدے ارے نور نبی بھی اگے نہیں ہو کھلو سکدے ارے ابراہیم خلیل نو بھی اجازت نہیں موسیٰ کلیم بھی اگے نہیں ہو کھڑے ہو سکدے جتھے میرے تیرے پیر محمد ہو اللہ آج کی آنا دم بدم پڑھو درود حضرت بھی ہے یہاں موجود جدو نماز دا ویلا آندا مولوی ماجا اگے تال مار کے کھلو جاندا نبی کتھے آ نبی کتھے مولوی مراج دین اگے تے گستاخ اسی گستاخ مولوی ماجا اگے نبی پیچھے گستاخ اسی یارو کوئی انہاں لوگوں نو پوچھن والا ہی نہیں ایک لوگ کہ محمد ایسے ہی ہے تو نماز کا ویلا آتا کہ آپ کھلو جانا ظالما یا مسلح کر دے یا عقیدہ کر دے مرنو مر جائے گا مسلح نہیں چھڈے گا جمعرات ملتی اتو سبرات ملتی اتو ہے جی ہر شام ملتی اتو تو مسلح کیوں چھڈے عقیدہ بنا عقیدہ تھی جا کے پوچھو گے کیوں نہیں کہ مولوی جی نالے آدھے نبی اتو یہ تو نماز آپ کیوں کرا دے پہ جی پوچھو گے تو صحیح نا اور جھونگے پوچھو گے بابا بھائی تو یہ بولتا باقی کا خیال ہوتا یہ سارا نام گل جڑے جڑے بول دے نا اقبال گل نام لکھنا بھی ایس پی نو جا کے دینی سویرے ہائے ہائے ہے جی عقیدہ عقیدہ کہ میرے آقا عرصہ والے کا کی اعلان آیا فرمایا جدو نبی کول ہوئے ادو کی کہنا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة واجر نبی کول اچھی نہیں بولی دا کن آخیا ہے قرآن نے اور نبی کول اچھی نہیں بولی دا نبی کول رولا نہیں پائی دا نبی کول بابا نہیں کری دی نبی کول بوبو نہیں کری دا نبی کول اچھی نہیں بولی دا نبی کول اگے نہیں کھلوئی دا آقا محمد کول اگے نہیں کھلوئی دا نبی کول جلوس کی قیادت آپ نہیں کری دی ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ نبی کول اچھی بولنا نبی کول جی میرا نبی اتنے ہوں میری ضرورت کی تھی کہ میں اچھی بول جا میری کی طاقت تھی کہ میں اچھی بول جا معلوم ہوا کہ اتنے نبی ہوں ہے نہیں نبی اس مقام سے دنیا تو تر گیا تو قبر بھی اندر موجود رہے اور لوگ دنیا والے ہو میرا تیرا عقیدہ بن جانا چاہیے کہ نبی کی موجودگی دی اندر کسی نبی تے رسول بھی اجازت نہیں کی اگے کھلو جائے جناب جبرائیل نے ہاتھ پکڑیا ہے سونے محمد دا
സല്ലല്ലാഹു അലൈഹി വാലി വസല്ലം ഫർമാസോടെ മുഹമ്മദ് ജിത്തെ തുസിയോ കിസേ നബി നെ ഭീ ഇജാജത് നഹീ അഗ്ഗേ ഖലോ ഗയാ ഐജനാ തോ രക്താ പറായിയാൽ ഔർ മേരേ വീർ മേരേ ഭായി ഏ ജനാ സഫറേ നാ ഏ അസ്രാ ദാ സഫറേ ഔർ ജനാ സഫർ ശുരു ഹോൺ ലഗാ ഫർമായാ വൻ നജ്മെ ഇസാ ഹവാ മാ സല്ല സാഹിബുകും വമാ ഗവാ വമാ യൻതികു അനിൽ ഹവാ ഇലഹുവാ ഇല്ലാ വഹ്യുഹാ അല്ലമഹു ശദീദുൽ ഖുവാ ദൂ മിർറത്തിൻ ഫസ്തവാ വഹുവാ ബിൽ ഉഫുഖിൽ ആലാ സുമ്മ തനാ ഫതദല്ല ഫകാന കഅബ കൗസൈന ഔ അദ്നാ ഫഔഹാ ഇലാ അബ്ദിഹി മാ ഔഹാ ਮਾਨਾ ਵਾਲਾ ਸਫਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਤੇ ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਮਿਰਾਜ ਦਾ ਸਫਰ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਇਹ ਮਿਰਾਜ ਓਰੇ ਦਾ ਵੀ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਮਾ ਓਰੇ ਦਾ ਵੀ ਫਿਰ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸੀੜੀ ਲਿਆਂਦੀ ਗਈ ਹੈ ਸੀੜੀ ਦਾ ਇੱਕ ਜਿਹੜਾ ਪੌੜਾ ਇੱਕ ਜਿਹੜੀ ਪੌੜੀ ਹੈ ਉਹ ਜਨਾਬ ਸੋਨੇ ਦੀ ਦੂਸਰੀ ਪੌੜੀ ਚਾਂਦੀ ਦੀ ਤੇ 500 ਸਾਲ ਦਾ ਸਫਰ ਹੈ ਪਹਿਲੇ ਅਸਮਾਨ ਦਾ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਚੜ੍ਹਦੇ ਜਾ ਰਹੇ پہلے اسمال تک پھر دوسرے اسمال پھر تیسرا اسمال پھر چوتھا اسمال پھر جناب چھتا پجوا چھوا ستوا اور لوگوں دنیا والے اس مقام تو ہے آندے نے لوکی اے جی پھر ستویں اسمال تو اگے جبرائیل بھی چھڈ گیا بابا جی کتے چلے ہو آ جاؤ گے اے بھی چھڈ گیا مینوں بابا بھی مینو چڑ گیا جوان آ گیا اللہ اللہ جناب اتو جناب ہے جبرائیل بھی چڑ گیا کیوں میں جبرائیل تو کیوں چڑ گیا جی میں جی اگے گیا میرے پر چڑ جان گے ہائے قرآن کی کہندا ہے فرمایا پھر رب نال گلاں ہون لگ پئیاں تے گلاں کیویں ہوئیاں رب دا تے نبی دا اجڑا تھوڑا جیا فاصلہ رہ گیا پاکا نہ کعبہ قوسین او ادنا تیر ویکھیا جے تیر او تیر کدے ویکھیا گئے تیر دا جڑا درمیانی ادھر والا فاصلہ نہ تھلے والا اینا فاصلہ رب دا تے ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਤੋਹਫਾ ਜਾਣ ਲੱਗਿਆ ਦੇਵੇ ਲੱਗਣਾ ਨਹੀਂ ਤੂੰ ਸਾਡਾ ਚਲੋ ਵੀ ਕੰਮ ਹੋਇਆ ਤੇ ਗਿਆ ਤੁਹਾਡਾ ਜਨਾਬ ਸੁਣਨਾ ਹੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤੋਹਫਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਬੈਠਣਾ ਹੀ ਤੋਹਫਾ ਹੈ ਜੀ ਤੇ ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹ ਤੇਰੇ ਤੋਹਫੇ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਮੁਹੰਮਦ ਵੀ ਤੋਹਫੇ ਲੈ ਕੇ ਗਿਆ ਹੈ التحیات للہ والصلوات والطیبات اللہ میں تیرے واسطے تحفے لا گیا تیرے اگے ہو جا تحفے لے پر مارا میری مالی عبادت بھی تیرے واسطے میری جانی عبادت بھی تیرے واسطے میری زبانی عبادت بھی تیرے واسطے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی لله رب العالمین اللہ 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 رب نے بلایا اج رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے گارا وچ روڑ والے نو مہمان بلایا جانا ہے میرے محمد اج مہمان بنے ہوئے نے آقا مہمان نے رب میزبان رب نے بلایا
لوکو دنیا والے کہ میری مالی عبادت بھی تیرے واسطے ہی میری جانی عبادت بھی تیرے واسطے ہی میری زبانی عبادت بھی تیرے واسطے ہی التحیات للہ والصلوات والطیبات اللہ اللہ تو میرے دین میرے بھائی کی آدھے نے پرانا بادشاہ ان گاڑ آپ آپ آدر پیش کیتا جائے گا سلامی دیتی جائے گی اور میرے آقا نے بھی جان آپ آدر پیش کیتا جا رہا ہے جنت کے میدان اندر آقا چلے گا اوتھے جناب ہر قسم دیا چیزاں نے محلات نے اوتھے جناب ویکھدا پیا ہے میرے آقا اصلا جنت کے میدان اندر جا رہے ہیں اگے اگے ایک قدمہ دے چلن کی آواز آ رہی ہے بندہ کوئی چیز نظر نہیں آ رہی لیکن کھڑکا آنا بھی ہے کھانے کے لیے میں آپ نہیں لے کے آیا انہیں لائی کنہیں لائی جنہیں لائی اسے بخار ہی سی کھنگ سی جگہ تو جان کے لے کر یار آ لا آج ہی چڑھنا سی بخار یہ بابے معاف کر دے نہیں معاف کر دے اللہ نہ کرو ہاں اگے اگے جناب پیروں کا کھڑکا پیا چاپل دے رہے میرے اگے اگے کاؤں کا دکھن والے نے دسیا ہے جی یہ تیرے اگے تیرا غلام زمین پہ چلتا پیا بلال بلال زمین پہ چلتا پیا یہ پیروں کا کھڑکار سے بری پیا اللہ بلال ہے نا رضی اللہ تعالیٰ ہو رنگ کالا موٹے موٹے پھول پاتے ہوئے کپڑے تے کول پٹھان واسطے کوئی تیار نہیں اور غلام بکدا بکانا لیکن جدو دے تے رنگ چڑ گیا سبحان اللہ من احسن من اللہ سبحان اللہ ونحن له عابدون رب دا رنگ چڑ گیا رب دے رنگ اندر رنگ لیا گیا توحید دا رنگ چڑ گیا اور جناب عمر فاروق بھی کہندے پال آزا سید گنا اے بلال میرا الہ اے تا سادا سردار سادا سردار اور لوکو دنیا والے ہو اللہ دے نبی دا غلام چلتا زمین تے پیے وہ پیروں کا کلکا آسمان تے پہنچتا پیے رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھا سونے جنت میں پہلے کون جائے گا آقا محمد فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم جنت کے اندر تو پہلے میں ہی جاؤں گا لیکن میرے تو پہلے بھی ایک جائے گا سونے کیڑا با نصیب ہے با قسمت کیڑا ہے میرا تیرے تو پہلے جائے گا فرمایا جس سواری دے اتنے میں سوار ہوا گا مہارا تے لگاما میرے بلال دے ہاتھ وچ ہو گیا بلال دروازہ پہلے لنگے گا میری سواری بعد اندر لنگے گی یہی بلال رضی اللہ تعالیٰ عنہ تے جناب یہ کہندا ہے اے جی نبی نہ جنت دے میدان تے جاندا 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 نا اتھے ٹک پیا کی کیتا دیکھ گیا تے ساڈے جڑے پیر دستگیر پیران دے پیر جناب عبدل قادر جیلانی نے نام موٹا دتا اٹھایا اٹھا کے آ کے تگڑا ہو پیر میرے میں آخیا ہوئی وہ ظالمو اتنے نبی ڈگیا کے اتنے نبی کیونکہ بابا جی خوش نہیں ہے نا اتنے نبی ڈگیا کیوں اے نورا نے کیلے کھادے ہوئے سر نورا نے کیلے کھا کے پیو نہ دے چھلکی انہوں نے تھلے سٹے ہوئے سن انا للہ و انا الیہ راجعون ظالمو تیرے کر پڑھانا آ گئے تو سفائیاں کرے ہے جی تو جناب کلیاں کروائے یہ تے وہ کرے فرش ٹھیک ٹھاک کروائے تو میرے کر پڑھنے آ وہ جناب محمد جا رہا ہے ہورا نے کیلے کھا کے چھلکے تھلے سٹے ہوئے سن انا للہ کیوں بھائی انہوں نے فرق دیے نا پھر
آکال سلاط وسلام پھر تر گئے پھر جہنم والے تر گئے اتو بھی اللہ نے جسرے وسائے نا ایک مقام تے میرے آقا نے ویکھیا ہے بیبیاں بڑیاں سڑدیاں پیاں بیبیاں تے آقا علیہ السلام نے فرمایا بیبیو میں دیکھیا ہے تسی جہنم دی اندر بہتیاں سڑدیاں تے جلدیاں پئیاں جے آقا جی کیوں سڑدیاں جلدیاں پئیاں فرمایا تہاڈے اندر دو نقطے نے ایک تا تسی نشکری بڑیاں کردیاں جے کی کردیاں جے کدی خاندان کی نشکری کر دیا جی جدو بھی تیرے گھر آئی کتا چولہے کی سوائی ملی ہے چولہا ایک دن سات چولہے بنا دیتے چولہا ٹھیک ہوئی ہے دوسرا تھی نماز روزے کی پابندی نہیں جی کر دیا خاندان کی نشکری خاندان ہوں کسی بھی ہولی بول رہے ڈردے ڈردے ہے خاندان کی نشکری کردیاں نے اچھی بولو کردیاں نے نا ڈردیاں نے ڈردے ڈردے بولتے کہ گورنمنٹ کتنے ناراض نہ ہو جائے اللہ نہ بیبیوں نے ہدایت نصیب فرما دے کیوں بھائی چلتا چلتا میں ایک حدیث نہ سنا دینا کیوں بھائی سخت نہیں جگہ ہے فرمانی آقا نے کی فرمایا فرمایا زمین تے خامد راضی عرش تے رب راضی جی خامد زمین تے ناراض تے عرش تے عرش والا آپ ناراض ہو جائے گا یہ میں ترجمہ اس طرح کریا کرنا ادھی رات کا ویلا ہے تے باہر دروازہ کھڑکیا کون ہے بھائی تو اندر ستے نے سارے تاجی میں آیا اندر لگایا پچھایا بیوی نو آندا اٹھو مہمان آیا اٹھو کی آندا ہے کی آندا ہے اٹھو جی پندرہ بھی ہوندیاں نے اٹھو ہے اٹھو پندرہ بھی ہے اٹھو مہمان آیا دیکھیے بھائی پانی ہے کہ ہو سکے ادھر پاک بھی لے آندا ہوا ادھر حالات بھی یہو جہ ہوئے احترام نال بلا آندا بیوی نو اٹھو مہمان آیا ابھی کون آیا اوکھی بولی اوکھی کون آیا منڈے دا چاچا منڈے دا چاچا آیا یہ تیرے پچھلے سان ہی نہیں دے تیرے پچھلے سکون ہی لان دیں اتنے بھی پہنچ جانے اٹھی اٹھی تو لیٹی لیٹی نے پانچ سات سلاقات پیش چڑی سری بڑی اٹھی نا آدھی روٹی پکا کے میں مارا کھوایا انہیں سن لیا رات نے اوکھی سوکھی لگائی صبح اٹھیا ناشتہ کیتا تے کرایا نہ کیتا ہو گیا آندا پاجی چنگا سلام لے کے میں تا آیا تھا خسرا اپنا گدرا والے سودا لین تے میں کہا چلو بڑے بھائی نے دو ستے ملی جا مینو کی پتا سی بھی گھر کے مار کڈا لگی جناب اس ویلے جناب دو چار پانچ سات دن پھر گزرے پھر ادھی رات پھر دروازہ کھڑ گیا کون رہی کون آیا ہوں کون ہاں دیکھو جی بھگتے پہ پاجی میں آیا انہوں بھی لگایا بٹھایا بٹھا کے آدھا دیدی نے آدھا اٹھو نہ مہمان کون آیا اسے تون تھی کون آیا راندھی منڈے دم کرنٹ پیارا فون اٹھ کے بھائی کدو آیا ہوں مریا ہی ہوں آ رہا ہے بولے آخر پچھلے لامے تو نہ ہونا چاہ کے باقی پھر ویکھی جائے گی اٹھ کے بہ گئی تو بہ کے آدھی ہے ویرا کی آ رہی ٹھیک ٹھاک کے کھڑیے تو گھر بار دیا جنگ سارا پورا محلہ پورا شہر یہ وہ ساری برادری تو میں آخیا بھی میری ماں بھین تیرا پہلے آیا سی وہ بھی تیرا کچھ لگتا سی وہ دے نال بھی تو ہم دردی دے بول تو بول دے آپ تیرا زمین تے خامد راضی ہو جائے آپ زمین تے خامد راضی عرش تے عرش والا آپ راضی ہو جائے اللہ عمل کی توفیق عطا فرمائے اور بولنا پلا میں پلتا سننا مت پتا
اللہ اللہ جناب خاندہ بھی نشکری کر دیا جے تو میرے آقا نے کی فرمایا فرمایا جہنم دی اندر زیادہ سردیاں پئی سن پھر میرے آقا چلے گیا اللہ دے کول فرمایا سونے مینو جی میں تیرے واسطے تحفہ لے کے آیا ہوں اللہ نے بھی تحفہ دیتا ہے فرمایا السلام علیکم ایوہ النبی السلام علیکم ایوہ النبی السلام علیکم ایوہ النبی اتنے بریک لگی السلام علیکم ایوہ النبی اللہ دے نبی فرما دے لے سونے میرا تو تذکرہ کر میرے وچ بندیا میرے وچ امتیاں دا تذکرہ ہی نہیں ہو کیتا اللہ فرما دے نے سونیا السلام علیکا ایوہ النبی السلام علیکا ایوہ النبی و رحمت اللہ ایویں آخیا کیوں بھائی رحمت اللہ و برکاتہ السلام علینا و علی عباد اللہ الصالحین آقا اتنی دیر تک راضی نہیں ہویا اتنی دیر تک نیکا امتیاں دا وچ تذکرہ نہیں ہو کروا لیا السلام علیکم ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ السلام علینا السلام علینا و علی عباد اللہ الصالحین فرمایا سونیا دوسرا میں تینو توبہ اے دیندا پیا کہ میں تیری امت تے 50 نمازاں فرض ہی کر چھڈیاں نے کنیاں نمازاں کنیاں ہے آقا بڑا خوشی دے نال واپس تشریف لے آ رہے 50 نمازاں لے کے واپس آ رہے تے چھویں آسمان تے میرا تیرا خیر خواہ اوتے بیٹھا ہویا سی کولوں کی لنگر لگے نا کہ جناب موسیٰ پوچھتے ہیں علیہ السلام کہ اللہ کے نبی کی ملیا جے فرمایا 50 نمازاں ملیا نے امت واسطے تے خوشی خوشی جا رہے ہیں یہ جناب موسیٰ فرما دے لے ہن ویلا جے رب کول واپس چلے جاؤ تیری امت نے 50 نمازاں پڑھنی ہی نہیں مینو بھی امت نے پڑھنے پائی رکھے سی انہاں اپنا تجربہ دسیا ہے مینو بھی امت نے پڑھنے پائی رکھیا سی تے امت جیڑی پڑھنے پائی رکھدی ہے ارے جناب کیویں پڑھنے پائی رکھیا ہے کدے آندے نے موسیٰ ساڈے کول رہن واسطے گھر کوئی نہیں سانو اتھوں کڈی آئی ایتھے لے آندے جنگل اندر تے ہن ساڈے واسطے کوئی کوٹھے تعمیر کر اللہ فرماندے نے موسیٰ انہاں نو اعلان کر دیو نا وَسَلَّلْنَا عَلَيْكُمُ الْزَمَامِ انہاں نو کوٹھیاں دی کاڈی لوڑ ہے میں بدلاں نو پیج کے انہاں دے اُتے سایہ ہی کر دیواں گا موسیٰ فرما موسیٰ نو کہندے نے موسیٰ اسی کھائیے پیے کتھوں کاروبار تو ساڈا ہے کوئی نہیں فرمایا انہاں نو اعلان کر دیو وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى میں انہاں واسطے من تے تلوا اتار دیواں گا کھائی جان جانا بنائی جان اللہ اے موسیٰ ہن سانو پیاس بڑی لگدی پئی ہے روسٹ مرغا کھاندے پیا بٹھیریاں دی شکل چ پرندے ساڈے اندر جاندے پے ہن پانی کتھوں پیئے فرمایا اے میرے موسیٰ فس لتے اسا کل حجر پل فجرت مل حسرت اشرت آئی نا آدھی تیرے کول لاٹھی ہے نا اینو زمین تے نہیں اس پتھر تے مارے گا نا میں پتھر کو 12 چشمے اینا واسطے جاری کر دے گا فرمایا انہاں مینوں پڑھنے پائی رکھیا سہی ہن ویلا ہی جا کے ہن کٹ کٹوایا اللہ دے نبی واپس گیا ایک روایت کے مطابق 5 کٹ ہوئی ایک روایت کے مطابق 10 کٹ ہوئی اللہ دے نبی واپس آئے موسیٰ فرما دے ہن کنیاں اہ جی اینیاں رہ گئیاں فرمایا پھر پھیرا مارو پھر آؤ پھر جاؤ پھر بار بار چکر لوائی جا رہا
بار بار موسا بھیجی جا رہا ہے نبی جائی جا رہا ہے جس نے پنگ رہ گئی موسا فرما دے اجے بھی تیری امت نے پنگ آج جا بہت ہاتھ سے نا نبی کا پنگ آگے اپنی مرضی جانا رہا تو ایک بار ساری مرضی چلا جا رہا ہے جی وہ پنگ کا بھی لڑا کھی آئے آ پنج جہیا رہ گئی سر وہ بھی لڑا آئے آج کے رسول میرے آقا نے کی فرمایا اللہ کریم دا اعلان آیا فرمایا میرے پیغمبر اس امت نو اعلان کر دیو میں تواڈے واسطے 50 ہی نمازاں فرض کیتیاں نے لیکن ہن کٹدیاں 5 رہ گئیاں نے 5 پڑھو گے ثواب تانوں میں 50واں دا ہی دیواں گا کی کراں گا تے جے 50 فرض رمیاں دی 24 گھنٹے چ کیوں بھائی جی 50 پڑھنیا پی جی پھر ہر ویل راوی پھر بھی آنا جی لوٹا مسلا ہاتھ میں چار ویلے پنڈو پنڈ سے راوڈ ہر ویلے لوٹا مسلا کول ہونا سی ادھر نماز پڑھی دوجا ٹائم تیجا ٹائم چوتھا ٹائم ارے 50 جو پوریا کرنی والے تیرے میرے اتنے احسان ہو گیا فرش والے دے پر میں 5 پڑے گا تو تینوں ثواب ہی 50واں دا ہی دیواں گا ہوں 5 پڑھنی بھی جی کتنے نبی ایک پھیرا مار دینا یہاں 5 وچوں بھی کٹ ہوں 5 بھی اوکیا کیوں بھائی اج 5 کنے پڑھیا نے پوریا تو پڑھنی سن تین تو پتا میں پنڈو باہر جان والا کیوں بھائی اور 5 کنے کنے پڑھیا نے چلو میں سواب میں ہوں جناب حاضری نہیں دوں گا اگے تو پروگرام کی ہے خیر نال بازا کر دے کہ 5 پڑھیا کریں گے ان شاء اللہ نہ کہو ان شاء اللہ کا مان ہے کہ اللہ نے چاہا تھا پڑھا گے اللہ کا چاہا پڑھو بڑو میرے کو جنت لے لو پڑھو گے سارے دادا ہاتھ کھڑے کر کے رب نے گھر اندر او پولیس والے تسی بھی ہاتھ کھڑے کرو پولیس والے بھی ہاتھ کھڑے کر جی سارے پڑھو گے بیبیاں بھی ہاتھ کھڑے کر رب دیکھتا پیا 5 نمازاں پڑھنیا کنیاں پڑھنیا نے 5 نمازاں اللہ پڑھن دی توفیق عطا فرما دے یا اللہ ایتھوں تک میں لے آندا اگوں انہاں نوں تو نوا دے پورا گھنٹہ کرو میرا تیرا معاہدہ ہوا جی پورا گھنٹہ کرا معاہدہ کر کے آیا تھا جناب جس نے آقا واپس آئے نا انہیں جناب انہیں واپسی تھے اور سبحان الذی اسرا بعبدہ آئے سبحان الذی اسرا بعبدہ سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير اجي بہت ساری چیزاں میں چھڑدا پیا وچوں ہے جی آقا محمد واپس تشریف لے آئے اور لوگوں جڑا بیت اللہ تو لے کر کے مسجد اقصی تک جڑا سفر ہے نا یہ 1 مہینے دا یا 1.5 مہینے دا آقا واپس تشریف لے آئے تو صبح دے پھر اٹھے نا نماز تو بعد ہے جی بیت اللہ دے نال ساتھ نال لایا تے او کرو آ گیا دوجا وی او جناب شیطان ہے جی جڑا ابن شیطان او کی آ کے آندا ہے آندا محمد کو نویں تازی سنا صلی اللہ علیہ وسلم کو نویں تازی خبر آقا فرما دے رہے ابو جالا نویا تازیا خبر آج سن لے میں اج رات ایک حصے دی اندر مسجد اقصا گیا مسجد اقصا گیا آندا توبہ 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 دیکھو ایڈا چوک ہے یہ جناب مسجد اقصا گیا میں کسی نو کہاں نہ جا کے بھی اج میں سیالکوٹوں آیا رات تقریر کر کے آندا جی سیالکوٹوں آئے جی راتوں رات آ بھی گئے سو گیا بھی پھر وہ حیران ہو جاتا ہے وہ جا مہینے سوا مہینے کا سفر ہے میرے آقا فرما دے رہے میں مسجد اقصا گیا آندا چوک
پھر فرماندے نے میرے آقا میں پہلے آسمان تے پہنچیا پھر دوسرے آسمان تے گیا پھر تیسرے چوتھے پنجویں چھویں تے گیا پھر ستویں تے گیا پھر ستویں تے لوکو دنیا والے عرض کر جانا جتھے بیت اللہ ہے نا اللہ میں نے تینو بیت اللہ ویکھن دی توفیق عطا فرما دے جتھے بیت اللہ ہے نا اودی سیر دے اوپر نا ستویں آسمان تے بیت مامور ہے جتھے جناب بیت اللہ اودی سیر دے اوپر ستویں آسمان تے بیت المامور ہے تے بیت المامور جیڑا ہے نا اور رب نے فرشتیاں دی عبادت واسطے اتنے بنایا ہوئے ہے جنہیں بندے تھلے جناب عبادت کرتے ہیں تو طواف کرتے نا اوے بیت المامور دا فرشتے طواف کرتے ہیں یہ دسن والے نے مینوں دسی آئی آقا فرما دے جنہیں ایک واری بیت المامور دا طواف کر لیا وہی قیامت تک واری نہیں آنی کنے فرشتے نے کنے بھائی کنے فرشتے نے بے شمار فرشتے تے آقا فرما دے لے میں پھر ستویں آسمان تو اتے رب نال گلاں کیتیاں نے رب نال ہم کلام ہویا میں جنت تے دوزخ ویکھیا او کناں نوں ہاتھ لاندا آندا توبہ توبہ دیکھو دیکھو ایڈا وڈا جھوٹ اج نبی نعوذ باللہ بولی جاندا تے او جناب تردا ایک ہور اپنے ساتھی نوں نال لے کے آ گیا آندے نے جیڑی گل مینوں سنائی ایہو گل ذرا اینوں وی سنا دے نا ابو بکر صدیق دا دروازہ کھڑکھڑا دیتا ہے جب جناب ابو بکر صدیق باہر آئے نے تو سر ابو بکر صدیق آئے نے تو ویس کے آدھے نے جناب سردار صاحب اج سویرے سویرے ناشتے تو بغیر کتنے تمہیں پھر دے ہو ارے یار ابو بکر کتنے میں گل کرنا گل یہ ایک بندہ کہندا ہے کہ میں رات بیت المقدس پہنچیا من لوے گا کہ منی جا سکتی یہ کیویں ہو سکتا ہے کہ مسجد اکسا چلا گیا ہوئے اور کوئی گل کر حساب دی اے جی کو میرے پلے پاپ گل کی آندا پی کوئی بندہ کہے کہ میں پہلے آسمان تے گیا دوسرے آسمان تے گیا ستا آسمان دی سیر کیتی ہے رب نال ہم کلامی ہوئی جناب ابو بکر دا ذہن اوتے پاسے چلا گیا فرماندے نے ابو جان کتے میرے پیر محمد دی گل تے نہیں کردا پیا آندا او کہہ رہی ہے آندے نے دل تے مندا نہیں پر جی میرا پیر محبت کہہ رہا ہے پھر اللہ کی قسم ہے بالکل سچ کہہ رہا ہے اللہ کے نبی دا جڑا آقا تے فرمان ہے نا وہ بالکل سچا ہے تے جناب ابو بکر فرما دے لے وہ بالکل سچا ہے اللہ دا نبی بالکل سچ کہندا پیا تے او لوکو دنیا والیو پھر او کیوں پوچھا لے اپنی برادری نوں اکٹھیا کر کے نا پھر میرے پیر محمد دے کول لے آیا لیا کے پیاندا محمد مسجد اقصا پہنچیا ہے ہاں جناب مسجد اقصا پہنچیا یہ دس نا بھی مسجد اقصا دے دروازے کنے سن اتنے نبی دروازے دیکھ گیا کیوں بھائی ادو ستیہ والا کوئی بابا اتنے نماز پانچ وقتی پڑھتا ہوئے تو میرے وال منہ کر کے دسے کہ آج مسجد کے دروازے کنے نے دس دے گا وہ پانچ وقتی اتوں کا نماز پڑھنے والا اتنے نہیں دس سکتا بھی ساری مسجد کے دروازے کنے میرا نبی اتنے کوئی دروازے کھڑکیاں دیکھ گیا آدھے نے اوتے مسجد اقصا دے بالے دے چتیریاں کنے سن بالے چتیریاں میرا نبی ویکھن گیا پر قربان جانا خرچہ والے نے فرمایا میرے سونے محمد یہ تا تو چولا دے واسطے پیا ہویا ہے تو کیڑا اوتھے بالے تے چتیریاں دروازے ویکھن گیا سی جیڑی ذات تینوں ایتھوں لے کے اوتھے پہنچان والی ہے او تیرے کول بیت المقدس نو وی لے آن والی ہے میں بیت المقدس نو تیرے سامنے کر دینا جویں سوال کر دے جا رہا ہے ایویں انہاں نو جواب وی دتی جا جویں سوال کر دے جا رہا ہے وہ پوچھتے جا رہے آقا دستے جا رہے وہ پوچھتے جا رہے آقا دستے جا رہے اور لوگوں پھر میں کیوں نہ کہہ دے رہا سبحان الذی
اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير. الحمد لله رب العالمين ولا بدر المتقين والصلاة والسلام على رسوله الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. يا قاضي الحاجات اقض حاجاتنا. اللهم يا شافي الامراض اشف امراضنا. يا الله كريم بیماراں نو شفا عطا فرما. اللہ مسلمان بیماراں نو شفا عطا فرما. اللہ مسلمان دیا روحانی جسمانی بیماریاں دور فرما. یا اللہ کریم اسی گناہگار بڑے آم مولا سیاکار بڑے آم اللہ خطاکار بڑے آم شاہاں تیرے دروازے تے بیٹھے ہوئے آم مولا ہاتھ پھیلائے نے تے تیرے سامنے پھیلائے نے مال کا منگنے پیا تے تیرے کولو منگدے پیا اللہ تیرے تو سوا کسی کولو منگدے نہیں. مولا ساڈے گناہ نو معاف فرما. اللہ ساڈیاں خطاواں معاف فرما. اللہ اس سارے ٹبر نو اچھی آمین آکھن دی توفیق عطا فرما. یا الہ العالمین تو ساڈا مشکل کشا ہے مولا. ساڈیاں مشکلاں آسان فرما. اللہ ساڈیاں مصیبتاں دور فرما. اللہ ساڈیاں پریشانیاں دور فرما. اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما. اللہ ساریاں دیاں ساریاں لوڑاں پوریاں فرما. اللہ ساریاں دیاں ساریاں جائز حاجات پوریاں فرما. اللہ سب دیاں جائز خواہشات پوریاں فرما. یا اللہ کریم اس دل تے اپنی رحمتاں تے برکتاں نوں چھٹے گا. مولا کریم دے اولادیاں نوں اولاد صالح تے پاک عطا فرما. یا اللہ کریم جنہ بیبیاں دی گود ہری بھری نہیں اللہ گود بچیاں تو کھا دیے اللہ انہاں دی گود بچیاں نال بھر دے. شاہا اولادا دینا ہے تو صرف تو دینا ہے. مولا تیرے تو سوا کوئی اولاد نہیں ہو دے سکدا. شاہا تے اولادیاں نوں اولاد صالح تے پاک عطا فرما. مالکا جنہ نوں اولاداں دتیاں ہی مولا انہاں نوں اپنے ماں باپ دا مدیو فرما بردار بنا. یا اللہ کریم جدے شفاعت یہ مولا کلمہ نصیب فرما. اللہ کریم جنہ دے ماں باپ فوت ہو گئے مولا انہاں دے ماں باپ نوں جنت الفردوس مقام عطا فرما. اللہ جدے اسی بھی فوت ہوئے مولا کلمہ نصیب فرما. اللہ قبر دے عذاباں دے کولوں بچا. اللہ حشر دے دیارے نبی دا ساتھ نصیب فرما. اللہ دا چلہ دیاں زیارتاں نصیب فرما. اللہ دا چلہ دا طواف نصیب فرما. اللہ دا چلہ نوں اکھاں نال ویکھن دی توفیق عطا فرما. الہ العالمین جڑے بندے بیمار مولا انہاں نوں شفا کاملہ اجلا عطا فرما. اللہ ساڈا ایمان بیماریاں لانا ہے تے تو لانا ہے. مولا شفا بھی دینا ہے تے صرف تو دینا ہے. مالکا بیماراں نوں شفا عطا فرما. اے الہ العالمین اے ارحم الراحمین جڑے بندے مقروض نے مولا انہاں نوں کرے تو خلاصی عطا فرما. یا اللہ کریم ساڈے رزق اندر برکت عطا فرما. یا اللہ ساڈی زمین اندر برکت عطا فرما. اللہ انہاں دیاں فصلاں دے اندر برکت عطا فرما. ربنا آتنا من لدنک رحمہ انک انت الوہاب. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمہما کما ربیانی صغیرا.
رب رحمهما كما ربياني صغيرا رب رحمهما كما ربياني صغيرا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.